مسجد کوفہ اللہ صاحب نو بیت اللہ شریف چ بھی کھڑے تے اللہ سارے نو مدینے پاک بھی کھڑے اللہ صاحب نو زیارتاں تے بھی کھڑے مسجد کوفہ دے وچ تین دربار نے تے تین روزے ایک روزہ سید ہے تے دو روزے نے امتیاں دے تے سید دا نام ہے سرکار مسلم پاک انہاں دے بالکل سامنے روزہ ہے ایک امتی دا او دا نام ہے سرکار ہانی اے امتی او سی جڑا سید تو صدقے ہویا سی امیر مسلم تو صدقے ہو گئے یار کی مرضی کتابے یار کا دم بھر کے دیکھ غرض مطلب کر کے دیکھا ترک مطلب کر کے دیکھ ای تو کسی کا بھی نہیں دل کرتا کہ مر جائیے تو جدو ٹائم آنا ہے موت پھر بھی آ جانی ہے بے ارادہ مرنے والے بل ارادہ مر کے دیکھ کہ بل ارادہ کہ ارادہ کر لے کہ میں محمد والے محمد تو صدقے ہونا ہے تو پھر تو نہیں مرے گا پھر تو نہیں مرتا کہ پھر تو اللہ انہ اولیاء اللہ دی صف چ ہو جائے گا جے محمد والے محمد تو صدقے ہو گیا تو پھر اولیاء اللہ ہو جائیں گا اللہ دا دوست ہو جائیں گا تو پھر تینوں خوف نہیں رہنا مرن دا بے ارادہ مرنے والے بل ارادہ مر کے دیکھ سب تماشے کر چکا یہ بھی تماشا کر کے دیکھ موت خود بن جائے گی تیرے لیے ایک زندگی زندگی پہ مرنے والے زندگی میں مر کے دیکھ سبحان اللہ یار تیرا ہے تو پھر تیری ہے ساری کائنات یار تیرا ہے تو پھر تیری ہے ساری کائنات سب کو اپنا کرنے والے اس کو اپنا کر کے دیکھ اے سید دا روزہ ہے تے جنہاں کو اے تھا ہے نا انہاں وچ انہاں تھا چھڑ کے سامنے بالکل امتی دا روزہ ہے سبحان اللہ سرکار ہانی دا سید نو بھی ہونے پہ سلام ہوندے نے تے امتی نو بھی ہونے پہ سلام ہوندے نے سبحان اللہ کیونکہ مدینے والوں کی شان ہے جڑا بھی یہاں تو صدقے ہو جائے انہوں بھی انہیں سلام پہن دینا تو تیسرا روزہ ہے پنجا چھ قلعوں سے سرکار محسم تمار دا او سن یا علی سرکار دے مرید انہوں دا کم سی ذکر علی تے حاکم نے آکھیا محسم ایسے ذکر تو باز آ جا انہیں آخیا یہ نہیں ہو سکتا حاکم نے آخیا اگر تو باز نہ آیا زبان تیری نو میں کٹ دینا انہیں آخیا پاویں کٹ دے میں اپنے پیر دے نہ لینے حاکم نے آخیا پہلے تیری زبان نو کٹاں گا تو پھر تینوں سوڑی بھی چاڑاں گا ہوں جنوں آخی ہے نا تینوں سوڑی چاڑنا یا جنوں آخی ہے فلانے دن تک جتھے تُو نسنا نس لے تینوں مارنے مارنا او دا رنگ زرد ہو جاندا ہے یہ خبر سن کے موت دی تے سرکار میں سمت مار سن کے سگوں انہوں کا سرخ رنگ ہوا آدھے ہوئے جلدی جلدی کر میرے سوڑی چاڑ
क्योंकि मेरे पीर का फरमान है कि मैं सम तेन साढ़े प्यार च सूली भी मिलेगी। उन्हें आख्या जल्दी सूली चाड़ मेरे पीर का हुक्म पूरा हो। उस पहले जबान नू कटिया तो फिर उन्हें सूली चाड़िया ना जदों तो मैं समतमार सूली ते चढ़ के कहते ने आली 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 उन्हें आख्या होए एक किड़ा सारे फिरे आ सके जुबान की पीड़ भी नहीं महसूस कर रहा तो सूली ते भी चढ़ गया तो फिर भी ओ ही नाम तो मैं समत मार अपने कातलों वेख के आते ने मरनों जरा नहीं डरते जिन्ना नैन मिला लेने ओ सदके जान दिल भर दे ओ सदके जान दिल भर दे जिन्ना नैन मिला लेने फरादान फरादान Yeah.
Oh,
मेरा मन भी अली का, मेरा मन भी अली का, मेरा मन